جتھے ڈوگر ہوندا سی۔ اوہ گھر؟ آہ۔ بالکل۔ پپل والا گھر آ؟ آہ، نہیں، پپل والا نہیں، جتھے ڈوگر دا ہن نہیں ہے۔ بابا ڈوگر نہیں جتھے؟ اچھا، اچھا۔ اوتھے۔ ہن صابر نہیں اوتھے؟ ہاں، ہاں، میں سمجھ اوہدے وچ گردوارہ سی۔ ہاں۔ تے وڈے جس اٹھنا نا، اوہدے وچ گرنتھ صاحب دھریا سی اوہناں۔ ہاں۔ ایدھر آؤ، ایدھر آؤ تسی۔ تے جس آؤنا ہے نا وڈے، اچھا۔ منہ ہتھ دھو کے تے اوہ ورقہ پھول کے تے پڑھ کے تے اوہ باہر نکل جانا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تے تہاڈا جیہڑا کوئی سجن بیلی سی، اوہدا کوئی ناں چیتے رہ گیا جیہدے نال کھیڈدے ملدے او؟ اوہ نکے نکے سن اسی تے اودوں وڈے وی آئے سن وچ، مولا سی، ناما سی، امر سنگھ سی، ترے بھرا سن اوہ۔ اچھا۔ تے جیہڑے دو سن، اوہ گلاں دے چکدے سن۔ ہاں۔ اوہدے نال سنتا تے دیوان سن، دو بھرا۔ اچھا۔ ایہہ سن اودوں وی وڈیرے جیویں اسی ہن۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ فیر ایس لئی پچھن ڈیا، کی پتا اوہناں وچوں کوئی ہووے، کوئی تہاڈے ہان دا، اوہ تہاڈی گل بات سنے۔ گل سن جات دے۔ اچھا۔ ایہہ بھنگو سن۔ اچھا۔